کے آیا ودا ہے؟ جی، آیا ودا چاچا جی، کبوتر تہاڈے کول منگے ہن جی۔ ارے کھلو۔ اچھا۔ کبوتر تہاڈے کول منگے ہن، مینوں شوق لگا ودا ہا جی۔ اچھا۔ تہاڈے کول دو کبوتر ہن پسند ہی ہو چا، باقی تہاڈا شوق ہے، تسی اپنا پورا کرو جی۔ کبوتر تاں میرے کول پین سارے، لیکن پین ہلے بچے کڈھی۔ جی ہاں۔ کوئی تھوڑے بچے وڈے ہو رہندے نا۔ جی ہاں۔ توں میاں سنگت والا بندہ، تینوں دساں، توں بڑے میرے پچھوں ہتھ دھو تے لگ گیا، اللہ دے بندے، اگلے دن توں مینوں ٹکریا اتھے ساڈے آلی پل تے۔ مینوں شوق ہے، میں تاں آیا جی، نہیں تاں میں اتنا پندھ کر تے کی آونا ہے جی، میں پڑھدا ہی پیاں، نہیں تاں۔ اللہ دے بندے، پڑھائی کر، اوہ پڑھائی چنگی ہے، کوئی بھیڑا شوق ہے تے پچھوں لگ گیا تے توں پڑھنا شڑھنا کوئی نہیں، مینوں پتہ ہے۔ اے ہر بندے دا اپنا شوق ہوندا جی، ساڈا شوق ہے، اساں اونجے شوق طور رکھنا ہے، اسی اڈاونے شڈاونے کوئی نہیں جی۔ مرضی، چلو ٹھیک ہے جی، دو کو دن تے پتہ کریں۔ جی ہاں۔ ٹھیک ہے، ہن تے اگاں بہن تے جاؤں؟ جی، اوداں جاؤ۔ نہیں، ہن میں ویندا پیا، توں ونج تے مڑ اک دو کو دن تے چکر لاویں ہفتے تائیں، ہیں؟ کر دیویا لازمی، مہربانی تہاڈی۔ ہاں جی۔ میں تینوں مڑ تھائیں لا دینا۔ ٹھیک ہے۔ آؤ۔ تے شوق یار چنگا نہیں، چھورا توں پڑھ لے، چنگا رہیا۔ میرا اپنا شوق ہے جی، ایڈی گل کائی نہیں جی، ہر بندہ اپنا شوق پورا کرے۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، مڑ آ گئے یار۔ چاچا جی، چنگی دیر دا میں آیا بیٹھا جی تہاڈی بھینی تے۔ اچھا۔ تے کبوتر ہی ویہندا رہیا جی۔ اچھا۔ میں آکھیا بھئی نا چاچے کول، کل ہی گیا ہوں، پرسوں ہی گیا ہوں، اگلے دن ہی آیا ہاں، مینوں شوق آ۔ اللہ دے بندیا، میں تینوں آہنا بھئی ساڈی سنگت اے، تیرے پیو نوں پتہ لگا تے اس میرے نال لڑ پونا ہے۔ میرا پیو میرے نال نہیں لڑدا، تسی مینوں کبوتر دیو چا جی، مینوں بڑا شوق ہے انہاں کبوتراں دا۔ او شوق تے اللہ دے بندیا، لیکن توں پڑھ، چنگا رہسیں، چھوڑ اس گل نوں۔ میں تاں آہنا رہن دے۔ او گل تہاڈی ٹھیک ہے، پڑھدا میں رہنا ہاں، میرا کوئی گلہ آوے، پڑھائی دی تسی گل کریا، میرا شوق پورا۔ او تیرا او آپ بھرا جانے تے جے تیرے پیو جانے، مینوں ایہدے نال کوئی ہے۔ توں میاں اک انج دو دینہہ صبر کر، میں تینوں کوئی کبوتر دینا۔ گل تے ایڈی کائی نہ ہے جی، کسے دا دل نہیں ٹھکراونا چاہیدا۔ او اللہ دے بندیا، کبوتری بازی کوئی چنگا کم ہے؟ میں نہ رکے نا، اساں تے پھسے جو ودے آں۔ تے توں مہربانی کر، میں تاں تینوں نہیں دیندا، لیکن توں مجبور کریندا کھلا، تیرا ساڈا ہے واسطہ۔ جی ہاں۔ تے چلو ہن میں تینوں انج دو کو دینہہ تے صبر کر، پتہ کر کے۔ نہیں جی، مہربانی کرو، تسی اج کبوتر مینوں دیو چا جی۔ او یار، اج تیرے دیون دا نہیں، اللہ دے بندے، شاید ایسا بندے اکثر کہہ دتی ہے۔ ہن کوئی لٹ پھد دیوے تیرے چکر۔ نہیں، نہیں، لٹ میں کوئی نہیں لینا۔ اے ہن چوتھی پنجویں وار تے توں مینوں ملدا پیا۔ جی ہاں۔ تے ہن ایہہ شاید تینوں گندی نہیں دے۔ لٹ میں کوئی نہیں لینا، بھاویں دو دن لیٹ ہی چا کرو، تسی کبوتر مینوں چنگے دیونا۔ چلو، اک دو دینہہ صبر کر، میں تینوں کبوتر دینا۔ مہربانی تہاڈی جی، اللہ تہانوں خوش رکھے۔ ٹھیک ہے، جا۔ ساڈے لائق کوئی ہووے تے تسی حکم کرنا۔ نہیں، نہیں، توں جا، میں کر لینا۔ اللہ دا بندہ، توں پڑھ، اے کوئی شوق ہے جیہڑا توں پچھوں لگا ودا کبوتر دینے، کبوتر۔ بہرحال ہے تاں ہتھ دھو تے مگروں لگ گیا۔ سوڑے دی جیہڑی نا گکڑ آ چمبڑ گیا۔ کوئی کرے نہیں یار ایہدے نال۔ کوئی ایہدے نال حل کرنا پؤ۔ چون اللہ اس ویری نا روزی چنگی بڑھسی، کیونکہ دھان ماشاءاللہ میرا چنگا پیا تے جڑیا پیا دھان۔ دودھ شودھ بن گیا سو۔ دودھ تے نہیں، ہن چاول ہی بنیا کھلا ہے۔ ٹھیک ہو گیا۔ اے آ چھوہر تے بول نہیں آیا کھلا۔ اوئے آپ۔ السلام علیکم چاچا جی۔ اچا بول کے۔ او اللہ دے بندیا، اسی تہاڈے کول کتنی وار آئے کھلے آں، سانوں کبوتر دیو چا۔ آیا ویکھیو۔ بس۔ او یار، توں تنگ بہوں کیتی کھلا ہے۔ اس توں وڈی منت کر۔ منتاں نہ کر۔ جی ہاں۔ اے گھر لگا ہوا بہنی تے۔ جی ہاں۔ تے او نکا چھوہر ودا ہووے تے ٹھیک ہے۔ جی ہاں۔ نہیں تے اپنی مرضی دے میاں، تیرے اگے دو ترے سارے مینوں فون ہی آیا نا۔ جی ہاں۔ مینوں فون کیتا، ہیلمٹ میرا استاد نہیں۔ جی ہاں، جی ہاں۔ بھلو موڑ توں، جی ہاں۔ کدے آکھیا ہی؟ جی ہاں، آکھیا ہی اوہنوں میں۔ اوہنوں آکھیا ہی تے اس کیتا ہے، آ خالد شاہ نہیں۔ جی ہاں۔ آ جیہڑا میں جی دو ترے بندے نوں لایا ہے، میں آکھیا مہربانی کرو، کبوتر تہاڈے چنگے ہن، میں تاں آیا جی۔ کبوتر جا تے پھالا میاں، توں لگدا بندہ ہوں۔ جی ہاں۔ سفارشاں ہی کرائے، خالد شاہ ہن میرا بڑا تعلق والا بندہ ہے۔ جی ہاں۔ سانوں حیا کرنا پوندا، ساڈا پیر، اسی اوہدے نال چار دینہہ چنگے کڈھن۔ او بھاویں ساڈا حیا کرے نہ کرے، جی۔ لیکن اسی اوہدے تابعدار ہاں۔ جی۔ خالد شاہ the phone آ گیا، جا توں پھد لا۔ مہربانی جی تہاڈی، اللہ پاک خالد شاہ نوں دس چھوڑیں بھائی، راکٹ تیرا حیا کیتا ہے۔ ٹھیک ہے جی۔ راکٹ تیرا حیا کیتا ہے۔ فصل تہاڈی چنگی ہوئی کھلی، ماشاءاللہ، اللہ پاک بہترین دھان جو ہے کھلا۔ جی۔ ٹھیک ہے۔ مہربانی جی، عزت کیتی نے جی۔ ٹھیک ہے۔ اس دی کیہڑی گل ہے؟ بھاویں چھوہر ساری کھڈی باہی تے پھد لا۔ اساں مونی اوہدا حیا کرساں۔ واہ بھائی واہ۔ بندہ چھنو وی کوئی نہیں بیٹھا۔ ایہہ تاں بھائی ہک بیٹھے نوں کیا پتہ کی ہونا، کبوتر کڈھینے آں تے وگ وینے آں، بھلا ہووے بھائی دا جیندے کول منگے آں۔ اللہ بھلا کرے، او سفارشاں وی بڑیاں کرائیاں ہن۔ کبوتر وی چنگے ہن تے سفارشاں کرائیاں، نہیں تے کیہیاں کراونیاں ہن۔ سانوں کیہی لوڑ آئی؟ تے چنگی شے دے مگر بندے دھکے کھاندے رہ ویندے۔ چار پنج واری آیا، چلو آیا سٹھا تے پے گیا کبوتر، تاں جینوں کبوتر آہندے نے۔ او بیٹھا جو ہے تے بیٹھا رہوے، توں کیا پتہ مینوں مار آکھے میں پھد لینے نے کبوتر تے بھاگ جاونا ہے جی، مینوں ایہدا کیہڑا ڈر ہے۔ او کملا لے گیو، مینوں چھڑایو، اوئے ہالیو، دھاڑیو، کے کبوتر لوین آیو، بچایو، اوئے ہالیو، مینوں لے دے گیو، او بھجو بھاؤ، او چاچو، لے گیو مینوں، او میرے سائیں بڑو، اوئے ہالیو۔ اوئے ہوئے ہوئے، او چھوہر نوں میں دسیا ہی نا، وے کالو کملا بھرا بیٹھا ہے بھینی تے بدھا، تے بیٹھا ہے کھڈ دے نال آئی۔ او نکل راکٹ، کدائیں بندے نوں مار نہ گھتی۔ او لے گیو مینوں، او۔ او میرا اللہ، او میرا اللہ، او میرا اللہ۔ او کملا۔ او دھاڑیو۔ او میری یار، اورا چھوہرا، اورا، اورا، اورا۔ او پتر، مینوں یاد کوئی نہیں یار۔ او میرے سر تے نہیں رہیا، میں تینوں دسنا ای۔ او مار گھتیا تھا مینوں اج۔ او آ پھڑ لے، پھڑ لے توں۔ او نہیں، میں کوئی دیندا۔ او پھڑ لے۔ میری توبہ۔ او پھڑ لے۔ میری توبہ۔ او پھڑ لے۔ بھائیا۔ او پھڑ لے توں۔ کبوتر میں دوئے نوں رکیساں۔ او پھڑ لے۔ میں نہیں لیندا کبوتر۔ او پھڑ لے۔ مینوں تو مرا گھتیا۔ پھڑ لے۔ مینوں تو مرا گھتیا۔ او میری معافی۔ او دیکھیں، میں تیرے یار، او پانی پھڑ لے۔ تیری مہربانی۔ میں تیرے کبوتر۔ نے تنگ کیتی ودا، کبوتری باہر بڑے ودا۔ اورا۔ تھوڑا مگروں لہہ اتوں اٹھی۔ مگروں لہہ، ہے کہ نہیں؟ بڑے انج اساں شوقاں دے تے دھکے دے کبوتر رکھے ہوئے نے۔ مرضی والا، ہاں۔ تے اپنے شوق تے رکھے ہوئے نے۔ بندے تماشا بنایا ہویا۔ نیت کبوتر دے۔ نیت کبوتر۔ کدی کوئی آ ویندا، کدی کوئی آ ویندا۔ صحیح ٹاک نہیں بنی، ہاں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔